توجہ توجہ غور کر سو. فرمایا میں خوش کیوں نہ ہوواں اجو سونا آ گیا جڑا نہ جھوٹیاں کول میری جان چھڑا سی. صرف جھوٹیاں کول جان نہ چھڑا سی بلکہ قیامت تک لوگاں دیاں جبیناں بھی میرے ول جھکا سی. قیامت تک لوگاں دیاں جبیناں بھی میرے ول جھکا سی. اج میں خوش کیوں نہ ہوواں. سنو سنیو میرے دوستو, اعلی حضرت بھی بولے اور اعلی حضرت نے بھی کوئی نویں گل نہیں کیتی, وہی گل کیتی جڑی بیت اللہ پیا کرنا. مجدد دین و ملت حضرت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ بولے او لوگو بیت اللہ کی پیاہنا, بیت اللہ پیاہنا حاجیو شہنے شاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنے شاہ کا روزہ دیکھو حاجیو کعبہ تو دیکھ چکی ہو اب کعبے کا کعبہ دیکھو. یاد آتی ہے مجھے وہ اہل مدینہ کی بات, زندہ رہنا وہ انسان کو تو مدینے میں رہے اور میرے مرنے کے کاش ایسا موقع آ جائے مدینے میں موت آئے میرے مرنے کے بعد سب کی زبان پہ یہ چرچا تھا, ارے آدمی تو جیسا تھا پر مر گیا مدینے میں. ارے کعبہ تو دیکھ چکی ہو اب کعبے کا کعبہ دیکھو. ہن گل مدینی نہیں آ گئی تے حضرت صاحب نے اس عظیم آستانے تے اس آستانے نے خانوادے اس نے سجادہ نشین بھی بیٹھے, اس نے درگاہ نہیں نسبت علا ایک مرد بھی بیٹھا. تو میں اس موجودگی جمع فخر ہے کہ میں گل پہ کرنا کہ اس آستانے تے حضرت تاجدار گولڑا بھی تشریف لے گئے ہیں. یہ بحث بھی میں اگر وقت ملے تو کرسا, ورنہ میں معذرت چاہسا. اس نی گل پہ کرنا تے اسی گولے نے تاجدار نے خانوادی نی گل پہ کرنا. حضرت تاجدار گولڑا شاہ نصیر الدین نصیر بولے آ فرمند نے مدینہ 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 مدینہ. مزہ نہیں آ رہا, بول سو سارے تاں گل پڑ سی. مدینہ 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 الہی دکھا دے یار مدینہ, قیامت ہے اب انتظار مدینہ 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 نہ مدینہ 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 مدینہ. قربان جوان حضرت تاجدار گولڑا بولے آ فرماند نے جڑے جڑے مدینہ پاک نو گئے پر تڑپ رہنے ہو تے اے نہ سمجھیو کہ مدینے والے پتہ کوئی نہیں تہاڈی تڑپ نہ. میں پہلے عرض کیتا کدی تڑپ سچی آ تے مدینے والا آقا تے فرمانا کہ غلامہ تو مشرق وچ ہوویں یا مغرب وچ ہوویں, اگر تو میری محبت وچ تڑپے تے درود پڑھے تے گنبد خضرا وچ بیٹھ کے میں آپ تیرا درود سننا.
اساں تا پتہ سنیا آپ تے گنبد خضرا وچ بیٹھ کے پوری کائنات نہ مشاہدہ فرما رہے تکنین پہ کہ کیڑا کیڑا تڑپنا پہ میری محبت وچ تے کیڑا عقیدت پہ کرنا. ہن اگوں مرضی آپ نہیں کہ محبت قبول کرن یا نہ کرن، لیکن اے آپ پتہ بھی کیڑے کیڑے تڑپنے پہ تڑپنا پتہ قبول کرنا آپ نہیں مرضی سونے کملی والے آقا نہیں. لیکن اے نہ سمجھو کہ مدینے والے تڑپنا پتہ کوئی نہیں تڑپے، لیکن تسی آکسو جی تڑپنا پتہ تے پھر بلانا کیوں نہیں؟ میں تو سالہ تو پہ تڑپنا ہے. حضرت تا سیدنی زبان ہے حرف آخر نہیں، لیکن اس نہ مل پاسو آپ فرمانے کہ غم نہ کر چاہے دوریں تڑپ رہنا، یہ جڑی تیرے تے تیرے آقا نے درمیان دوری اس وچ بھی راز ہے. آئے آپ فرماتے ہیں یہ دوری نہیں حد پاس ادب ہے، اے دوری نہیں ہے یہ بھی قدب نہیں حدی ہے. ایسا دوری نہ سمجھ اے باقی نے تو ماں نہیں پتا اپنا بڑا سلسلہ رہا. اسی حنفی لوگ ہاں، حضرت صاحب بیٹھے علماء ون پوچھو حنفی اسی لوگ ہاں. ساڈا مسلک اے امام صاحب اساں اے آکھنے قاعدہ قانونی آکھنا کہ مسیتی وچ محراب وچ مصلی گھت کے نماز پڑھو نا تے پچھلی جڑی پہلی صف مقتدیاں نی او بے شک مصلی نال جڑی ہوئی ٹکی رہے. فقہی مسئلہ میں تساں دسنا حنفیہ نے نزدیک جڑی رہے. کیوں کہ محراب بذات خود ایک تفریق دس رہا کہ اے الادہ مقتدیاں تو تے کدی عام کھلے حال وچ نماز پڑھو تے پھر ساڈی فقہ اخنی حنفی کہ پہلی جڑی صف مقتدیاں نی اس وچ تے امام نے مصلی وچ ایک گٹھ نہ فاصلہ پا گنا نال جوڑو نہیں تفریق پیدا کرو، پتہ لگے کہ امام الادہ تے مقتدی الادہ، کیونکہ امام نے ایک اپنا رتبہ نا. امام تے مقتدی برابر نہیں ہو سکنے. امام تے مقتدی اوچی بولو نا، جڑے برابر نہ سمجھنے جڑے برابر سمجھو بشک بولو نہ چاہ. امام تے مقتدی برابر نہیں ہو سکنے. حنفی مسلک نے نزدیک مسئلہ وے کہ محراب وچے توات بشک جوڑ گن، کیونکہ محراب بذات خود ایک الادہ تفریق دس رہا کہ او اس تو جدا وے، مسجد تو اس حصے تو جدا وے. لیکن کدی عام حالت پہ پڑھنا تے پھر گٹ فاصلہ پا گن جدا کر امام تے مقتدیاں. آپ ہی فرما رہے ہیں یہ دوری نہیں حد پاس ادب ہے، ادھر میں ادھر تاج دار مدینہ، ادھر میں ادھر تاج دار مدینہ، مدینہ اور نصیر اپنی کوشش نہیں کام آتی. بندہ کہ میں زورے والا پیسے والا مدینے لگا ویسا آپ فرمانے نہ گل زوری نہیں نہ پیسے نہیں، گل سونے نہیں بلاوے نہیں. نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ، بلاتے ہیں خود تاجدار مدینہ، مدینہ مدینہ مدینہ. گل دور نکل ویسی پر گل سمجھ بھی اساں سی جس نے اندر کچھ ہو سی. میں پہلے عرض کیتا جے اندر کچھ نیس تے خدائی پائی کچھ نیس تے میں زور بھی مارنا رواں تے اس تے صحت تے کوئی اثر نہیں پونا. کیونکہ حضرت سنگیاں نہیں فرمایا چاہیے. حضرت سلطان العارفین فرمان نے کوڑے کھو جڑے کوڑے ہو او کوڑے ہو کوڑے کھو کدی مٹھے باویں سیمنا کھنڈی پائیے
کدی ہنس نہیں بنے دے پاویں موتی چوگی چگا یہ کدی باز نہیں بنے دے پاویں تن دا ماسی کھلائے وحید برادران دے جلسے تے آن والے میرے غیور مسلمان ویرو اے گل پلے نال بن کے گھر سوئتے چھوڑ کے نہ ونجیو اوے سپاں دے پتری کدی متار نہیں بنے دے پاویں چلیاں دودھ پلا یہ تربوز نہیں بنے دے باہو کوڑے تمبے تربوز نہیں بن دے باہو پاویں توڑ مکے لے جائیے درویشاں نچوڑ کڑیا کے نہیں سچے لوگ ہیں نا تے گلاں بھی سچیاں کیتیاں نے ہیں مینڈ جے کوئی ہویا اسی تے جھوٹے لوگ سچی گل ہے پیسیاں واسطے میں اپنا سلسلہ کمے نہیں رہنے دنیا نے سلسلہ ان سچے لوگ ہیں اور سچیاں گلاں بھی سچیاں کیتیاں تے نچوڑ کٹ کے کیتیاں نے ہیں آپ فرمانے کائیں نہ کائیں راسی باز نہیں بانا گنا کیونکہ ذاتاں تے بھی منصر ہونا نا ذاتا تے نسلہ تے منصر ہونا تے سپے نہ سپئی راسی کدی تسی چلیاں دودھ بھی پلاسو تو اسنی فطرت وچ اللہ نے ڈنگ رکھیا ایک دڑے ڈنگ مار ویسنے ہاں تے کئی ڈنگے میں بیٹھے بھی ہو سو کیاں لگے نہ ڈنگ معرفت نہیں گالے ہو ساپی نہیں صرف نہ سمجھو بندے میں بھی کئی ساپ ہونے ہاں سجن بن کے نیڑے ہوئے نے تے مارنے نے اے جے ڈنگ کہ بندہ پچھلیاں بھی ہوڑوے نا بھئی خبردار ہے اس نے نیڑے نہ لگے ہیں سمجھ گیا اسو معرفت نہیں بات ہے ہاں حضور بیٹھے قبلہ صاحب بیٹھے سپے نہ جڑا اسی اس تے اعتبار نہ کر سو مارسنے ڈنگ ایک دڑے ڈنگ مارسنے تے آ فرمانے کہ تمبا جڑا ہونا تمبا کوڑا ہونا شکل تو اس نے ملنی تربوز نال رینڈے نال رینڈا سمجھنے ہو نا ادوانا اسی رینڈا سدنے اپنی اٹکنی زبان رینڈے نال شکل تا ملنی اس رینڈے نال اتو جلد تمینی بالکل انجی ہونی جنجی رینڈا ہونا قد بہت فرق ہونا پر نکا جو نکا ہے رینڈا نکا جو ہے بالکل نکا بچہ یا تے بالکل اسنی جلد بھی تو اسنا قد بھی تمی جتنا یا جس وقت رینڈی اخوانا یا وقت وڈا ہو کے رینڈا بان گیا نکے ہونے رینڈی اخوانا یا تے وقت وڈا ہویا تے نام بدل گیا رینڈا بان گیا ہے تربوز بان گیا ادوانا بان گیا تے آپ فرمانین کہ شکلاں تا دوئے نہیں ہے کجیان پر ذائقے وچ بہت سارا فرق ہے اتو تا ایکا جائے لگنے نا ہے اتو ایکا جائے لگنے پر اتو تک اعتبار نہ کری وچو بہت فرقی میاں صاحب آروے کڑی وی آ فرماندن کچ بھی منکا ہائے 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 ہن شکلاں تے گل آ گئی آ فرماندن کچ بھی منکا تے لال بھی منکا او تے اکو رنگ دوہاں دا تے فرق سے کوہاں دا آپ فرمانے بظاہر تکڑی تا کچ بھی تے لال بھی کج لگنے پر انہاں ایک کج نہ سمجھی جو صراف آگے کھڑ سے تو تواں قدر و قیمت نہ پتہ چل سی کہ نہیں لال نہیں اپنی قیمت ہے تے کچ نہیں اپنی ویلیو
ہیں پر کوئی صراف ہی دس سکنا نا تے حضرت سلطان العارفین بھی فرمانے کہ تمبا جڑا ہونا اس دی تو مکہ بھی پی پھیر آن سے تو تمہیں نہ تم ہی راسیا اس ادوانا کوئی نہیں بڑھنا کیونکہ اس نے تاثیر وچ رب کو ڈاں رکھا اللہ جے پایا سر تے ہن آپ ہی اللہ کڈے تے نکسوس تینڈے پھیرنے نہ اس کوئی نہیں نکلنا ہاں تینڈے پھیرنے نہ کوئی نہیں کوڑیاں نکل لئی کیونکہ اس نے تاثیر وچ اس نے ول وچ اس نے جڑ وچ ہی اللہ اے جی تاثیر پا چھڑی کہ اس کوڑے ہی رمڑایا تے میاں صاحب عارف کھڑی فرمانے تمہیں نہیں بل کوڑی ہوندی ہیں تمہیں نہیں بل کوڑی ہوندی اثر ڈٹھا وچ بیاں اکھے جیو جیاں ماواں ہومن ڈٹھیاں ایو جیاں دھیاں دانے لوگوں نے گلاں دانے تو میں عرض پہ کرنا کہ ذاتاں تے بہو منصر ہونا قوماں تے بہو منصر ہونا جے خاندانی ہو سیا تے لج پال سیا جے سپے نہ پتر ہو سیا تے ڈنگ مار سیا ہاں حضرت یار ویکھڑی بولیا فرماندے نے اصلاں نال جے اصل ہو سیا خاندانی اصلاں نال جے نیکی کریے تے یارو نسلاں تک نہیں بھول دے اوے بے اصلاں نال جے نیکی کریے اگوں الٹیاں چالا چل دے اصل نال نیکی کر سے تے اس نے نسل بھی یاد رکھ سنتے نہیں نیکی تے بے اصل نال کر سے تو اگو الٹی چال چل سیا حضرت میاں صاحب اصل تے نقل وچ فرق کیے ہن سن سو نتیجہ کڈن لگا اصل تے نسل وچ فرق کیے اور ویکھڑی ورمند نے آ میں تو اصل بھی دسنا تے نقل بھی نقل جدوں بھی کر سے اس نا کوئی اعتبار نہیں آ اج یا کل ہی پر جے اصل واسطے آسے تے ہمیشہ واسطے رنگ چڑھ جا سیا اور ویکھڑی ورمند نے رومی کشمیر آ فرمند نے کچا رنگ اے کچئی اس نے پیچھے نہ پاؤ اے دنیا نہ رنگ اس نہ کوئی اعتبار نہیں اج ہے بھی تے کل نہیں آ فرمند نے کچا رنگ اوے للاریاں والا تے چڑھدا لیندا رہندا تے عشق تیرے دا اے رنگ محمدی اوے چڑھیا کدی نہ لیندا ہائے حضرت سلطان العارفین دی گل تو میں ادھر نکل عرض بیا کرنا سا آ فرمند نے کوڑے تمبے تربوز نہیں بنے دے باہو باویں توڑ مکے لے جائیے حضرت صاحب بیٹھے میں اپنی نظر کر رہا اور آپ نے واسطے بھی اگر عقیدت سچی نے سچی عقیدت تو استقام بھی راسو لیکن عمل بھی کر سو اگلی گل بھی میں تساں سمجھا سا عمل بھی کر سو حضرت سلطان العارفین کل کسی نے کیا جناب تہاڈا اپنے پیر نے متعلق کی عقیدہ عقیدت نے متعلق آفرمند نے میرے کول پوچھے تے سن جواب عارفے کھڑی تو بعد حضرت سلطان العارفین بھی پہ سمجھانے آفرمند نے اے تن میرا جے چشی ہووے میں مرشد ویکھی نہ رجا مڈ لکھی لکھ چشمے ایک کھولا تے ایک کجا اتنا ٹھیا مینوں صبر نہ آوے
تے میں ہور کدے والی بجا اے مرشد دا دیدار یا حضرت باہو مینوں لکھ کروڑا حجاں سو پیر جنا دے کامل باہو پیر جنا دے کامل باہو جلسہ مکانے نہیں کوئی نہیں او دل ہی نہیں مکے تو عبر سو تو میں مکا سون میں بھی بڑا زدڑا بیٹھے رہو سیدھی گل ہے بول سو تے جان چھوڑ سا پیر جنا دے ہاتھ کٹ سو پتہ لگ سی پیر جنا دے کامل باہو جنہ نے کاملن چشتی ہو قادری ہو نقشبندی ہو سوروردی ہو جڑے بھی ہو میں نے سرانے تاج ہو کیونکہ ساریاں لینا میرے نبی نال جا کے ملنیاں پیر جنا دے کامل باہو پیر جن دے کامل باہو پیر جنا دے ہائے پیر جنا دے میرا کامل باہو سو کندی لگ دے تر کے آپ فرمانے کہ جنہوں نے کامل ہونے وقت انہاں ڈبنے نہ خطرہ نہیں ہونا ان دیر نہ لگ سن ہو سکنا دیر نہ لگ سن لیکن آخر ایک داڑے کنارے لگ ویسن کیونکہ پیچھے کامل اس نا عامل نیس عاملہ نہیں میں گال نہ پہ کر رہا سیدھی گال نہیں عامل تو فراڈیے نہیں چکری نہیں جتنے پھرنے پہ میں کامل نہیں گال پہ کرنا عامل میں عامل نہیں گال کی تھی تویز داگل نہیں گال نہیں کی تھی تویز داگالے تے عامل جڑے پھرنے پہ کسی لبادج بھی ہون انہاں نال ساڈے نال کوئی تعلق نہیں ساڈا انہاں نال کوئی رشتہ نہیں ساڈا رشتہ تے کامل لوگاں نال رشتہ تے جنا شاکے ساڈے کاملا تے انہاں دیاں قبراں تے ونج کے تاکہ نو اگر کامل نظر نہ آئے تے میرے گریبان تو آن کے پکڑ کے لے کاملن اگر کامل نہ ہونا